بسم اللہ الرحمن الرحیم۔ میں دلشاد رضا بٹی صدر بزم اشاعت اپنی طرفوں اور باب سکھاں دی تمام تنظیم تمام عہدیداران تمام ممبران دی طرفوں اتھے آئے تمام معزز مہمان تمام معزز مہمانان گرامی تمام شعراء حضرات جو دور دراز علاقے تشریف لایا انہاں دا اور جڑے شہر جاوید لایا انہاں دا تے دل تو مشکور ہاں۔ اور میں عزت مآب جناب ڈاکٹر جاوید آغا صاحب، حاجی محمد ظفر عباس بٹی صاحب اور جناب استاد محترم اصغر شامی صاحب دا تے دل تو ممنون ہاں کہ انہاں ساڈی محفل واسطے اج دا ٹائم کڈا۔ میں کیونکہ میزبان اتنا ٹائم نہیں لینا، ادھا مشاہدہ میں شکریہ وچ پورا کر چھوڑیا تے 2:17 جناب دی نظر وچ بھائی جوید اجازت لیندے ہیں آغا صاحب ہووے بخت تے تخت ہووے بخت تے تخت سنجھاپ نہیں ہوندی بن پئی تے لگدن پاکے ہووے بخت تے تخت سنجھاپ نہیں ہوندی بن پئی تے لگدن پاکے او اکثر منہ دے بار وگیندا ہے جس بشر تے ہووے تاکے ہووے بخت مہربانی ہووے بخت تے تخت سنجھاپ نہیں ہوندی بن پئی تے لگدن پاکے او اکثر منہ دے بار وگیندا ہے جس بشر تے ہووے تاکے۔ اے ٹھیک ہے بھائی صاحب، اے ٹھیک ہے لوگ وسیب دے وچ نیویں دے وی ویندن تاکے اور چنگی نبی دی شرم تو چپ کر ویندن بندے شاد بچیندن ناکے۔ مہربانی بہت بہت مہربانی بہت بہت مہربانی۔ آ صاحب تیری ادھر لفظ ویکھنا تیری ادھر جگر پرون چکیتا ہے بے رخیاں نال الا نہیں، تیری ادھر جگر پرون چکیتا ہے بے رخیاں نال الا نہیں، اتھکا وطنوں جھنکاں جل جل کے ازمایا نو ازما نہیں۔ تیری ادھر جگر پرون چکیتا ہے بے رخیاں نال الا نہیں، اتھکا وطنوں جھنکاں جل جل کے ازمایا نو ازما نہیں۔ آگا صاحب بورڈ لکھا ہے کوٹھے کوئی نہیں چھتنے، کوٹھے کوئی نہیں چھتنے شہ تیرے وچ من ٹھار سجن گھبرا نہیں، اور تیری زیارت کر کے ہٹ وجنا بوئے گھر دے شاد بھوا نہیں۔ بہت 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 مہربانی بہت مہربانی۔ ہووے آ صاحب ہووے بخت تخت ہووے بخت تخت سنجھاپ نہیں ہوندی بن پئی تے لگدن پاکے۔ یہ لفظ ذہن وچ ڈٹھا عجب نظام زمانے دا ڈٹھے جگ دے اوپرے رنگے، ڈٹھا عجب نظام زمانے دا ڈٹھے جگ دے اوپرے رنگے، کہیں خوش نہیں زردہ ڈھیر بھی لا کے تے کوئی ایک لقمے تو تانگے۔ ڈٹھا عجب نظام زمانے دا ڈٹھے جگ دے اوپرے رنگے، کہیں خوش نہیں زردہ ڈھیر بھی لا کے تو کوئی ایک لقمے تو تانگے۔ تیری منتاں آگا صاحب تیری منتاں میری تن کرنی کوڑی سنگت کوڑے سانگے، اور موہ رکھنی رہ گئی شاد میاں ڈڈو رہ نہیں اگلے رانگے۔ تیری سنگت میرا نا کوئی نہیں، تیری سنگت میرا نا کوئی نہیں، تیرے نا تو میں بدنام تا ہاں۔ تیری سنگت میرا نا کوئی نہیں، تیرے نا تو میں بدنام تا ہاں، اور باویں حاکم وقت صدیندہ رہو تیرے سر تے میں الزام تا ہاں۔ تو کچھ واسطہ رکھ سنگ اجڑیاں دے شروعات نہ سہی انجام تا ہاں، اور چلو بخت دے سائے میں تشاد نہ سہی چلو بخت دے سائے میں تشاد نہ سہی پر ڈلدی رودی شام تا ہاں۔ آ صاحب تصویر تیری نو سامنے رکھ کے بہو ہسڑ کے یار چمیندہ ہے، تصویر تیری نو بڑی بڑی تصویر تیری نو سامنے رکھ کے بہو ہسڑ کے یار چمیندہ ہے، تے ڈھل رات ویندی اس شغل دے وچ پو پھٹن دے ٹائم روئندہ ہے، تے گلاں ہوندیاں راندیاں سوڑیاں جہاں تے اور گلاں اپنے نال کریندہ ہے، 8 پار دی گل نہیں سال ہو گئے بھلا انج بھی شاد رسیندہ ہے۔ آ صاحب ایک آخری شعر اس تو بعد میں اجازت لیسا کہ گل کیتی بھائی جاوید لفظ دی طرف بندش کر گل کیتی پہ گئی گل اپنے کیڑی
گل نال جناب نے بھائی دی بھائی امیر صاحب گل کیتی پہ گئی گل اپنے گل نال جناب نے بھائی دی تے گل گل تے جی جی ورد رہا کیتی کائی نہ گل وڈیائی دی گل کیتی پہ گئی گل اپنے گل نال جناب نے بھائی دی تے گل گل تے جی جی ورد رہا کیتی کائی نہ گل وڈیائی دی اور گل تے حاضر گل کیتی ہر گل عزت بدھائی دی گل پالی گل گل شاد ہو کے بھائی بنے چاہ خدائی دی بہت مہربانی